بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج 30 تاریخ ہے تے پیر دا دن ہے۔ تے اگے سبز منڈی، تہانوں پتہ ہے کہ سبز منڈی اج کل بڑی تیز چلدی پئی۔ ہن آ گئے آں کہ فروٹ آلی سائیڈ تے، فروٹ آلی سائیڈ تے کیونکہ زیادہ امب ہو گیا، آڑو ہو گیا یا آلو بخارا ہو گیا، کیونکہ سیزن ایہناں دا ہے۔ ظاہر ہے ایہناں چیزاں دا کوشش کراں گے، جتھے دھڑیاں وک رہیاں نیں اوہناں دا وی پتہ کراں گے، دوسریاں پیٹیاں دا وی ریٹ the پتہ کراں گے کہ کنے کنے تک جیہڑا ہے نا امب دی پیٹی ہے، ٹھیک ہے نا، امب چونسے دا وی پتہ کراں گے، دوسرے دا وی پتہ کراں گے۔ لالا، خرمانی کنے دی پیٹی؟ خرمانی، خرمانی 2200 دی۔ تے آلو بخارا؟ 1200 دا۔ ٹھیک ہے نا، آلو بخارے جیہڑا ہوندا نا 5 کلو، 4.5 کلو وزن ہوندا ہے۔ تے خرمانی میرے خیال نال 5 کو کلو ہو جائے، 6 کلو ہو جائے گی۔ تے آہ تسی بابے نے ویکھ لو، جیویں چنگے چنگے منجی دے پاوے نہیں ہوندے، ہیں؟ ایہہ ویکھو، یقین جان، میرے خیال نال تے کلو وزن ہوئے، کلو پورا وزن ہے۔ شک نہیں تے کوئی آ کے تول سکدا ہے، ٹھیک ہے نا؟ پورا امب دا کلو وزن ہے، ٹھیک ہے نا؟ اگر ایہدے دانے کنے ہون گے بابا، کنے دانے ہون گے؟ صحیح گل کر۔ 26، 27 دانے۔ 26، 27 ہے نا؟ چلو وچ کوئی تن پا دے وی لا لو، ٹھیک ہے؟ فیر وی 12، 13 کلو وزن بندا۔ 12 کلو پکا وزن ہے۔ 12 کلو پکا وزن ہے، ٹھیک ہے نا؟ تے سرکار، پیٹی کنے دی، پہلے ایہہ وی دس دیو نا۔ ایہہ فائنل 1500 روپے دی ہے۔ ایدھر وی کر کیمرہ کے۔ 1500 روپے دی ہے۔ ناجائز ریٹ وی نہیں۔ ایہہ فائنل 1200 روپے دی ہے۔ 140 جاندا پیا، 140، 45 جا رہیا۔ جیہڑا ریٹ توں دسدا پیا نا، 1500 ہے نا؟ تے 12 کلو وزن ہے نا؟ 1800۔ ایہہ 150 نال 1800، اوہ چھوٹا سائز ایہہ ڈال دیندے پئے۔ نہیں، 120 توں تاں اُتے جاندا۔ ایہہ جیہڑا، ایہہ دیندے پئے 100، 120 روپے۔ ایہہ وی سندھڑی ہے نا؟ تے چونسا؟ ایہہ چونسا ہے، اوہی فائنل 1500 روپے دا ہے۔ ہوندا وزن 12، 13 کلو ہے۔ مگر ایہہ گراب دی کوئی چھاپ جو ایہہ گراب ہے جیہڑا ہر بندہ پریشان ہے۔ بابا، تیرے کمنٹ وی مینوں اک دو آئے نیں کہ بابا جیہڑا نا تھلے ہور مال رکھدا تے اُتے ہور مال، یقین جان۔ ایہہ پیٹی کوں پلیٹ چا۔ اچھا۔ اپنے ہتھاں نال پلیٹ بعد وچ بنا کے آلو بخارے گلے ہوئے ویہندا۔ ہن جیہڑے دن گلہ شکوہ آیا نا، گل تاں سن، بندہ تیرے کول میں لے آنا ای۔ آ ویکھ، ایہہ ہوئی نا گل بابا شہزادہ۔ گراب وی بنا لے، جے بندہ، عوام پوری تنگ ہے گراب توں۔ جیہڑا گل ہے۔ نہیں، نہیں، ہن جیہڑی گل توں کیتی نا کہ لے آنا بندے نوں، ٹھیک ہے نا؟ پکی گل ہے۔ ایہہ جیہڑا کم ہویا پیا ہے منڈی دا۔ ایہہ منڈی دا کم وی آپاں انشاءاللہ نالو نال دکھائی جانا۔ دسہری؟ دسہری لگسی 1200 روپے دی، وزن 10 کلو۔ وزن 10 کلو، 1200 دا۔ تسی شکرقندی the rate this دیو، میں ایتھے تہاڈے سامنے کیمرہ ماراں۔ 600 روپے دھڑی۔ دیکھو جی، ایہہ حالات منڈی دے نیں کہ منڈی وچ ایس ٹائم گاہک کیوں گھٹ ہے؟ کیوں گھٹ ہے گاہک؟ کہ چکڑ بڑا ہے، بہت چکڑ ہیگا کہ بندہ لنگھ وی نہیں سکدا کہ بڑا کھلے طریقے نال بندہ لنگھ جائے۔ ٹھیک۔ ایہہ دھڑی نویں سیب 1200 دی، دھڑی نویں سیب جیہڑے نا ایس ٹائم 1200 دے دھڑی وکدے پئے۔ لیکن ایہہ تہاڈے اطلاع مطابق جیہڑا نا گاچا وی آ چکا، گاچا وی آئے گا، جتھے گاچا آئے گا انشاءاللہ گاچے دا وی اسی ریٹ پچھاں گے۔ ایس ٹائم 1200 دی جیہڑا نا دھڑی وک رہی ہے فالسہ، حالانکہ کل مہنگا سی لیکن اج جیہڑا نا تھوڑا نارمل ریٹ ہے۔ لالا، کنے دے پنج؟ 2000 دے۔ کہ مہنگی ہو گئی؟ تہاڈا بھلا ہو گیا۔ بھاجی، چیری جیہڑا نا مہنگی ہو گئی ہے، 2000 دے پنج منگ رہے، ٹھیک ہے نا؟ یعنی کہ 2000 دے پنج جیہڑے نے بنڈل ملن گے۔ حاجی صاحب، بگو گوشہ کنے دا ہے اج جی؟ بگو گوشہ کنے دا ہے؟ 1500 دا بگو گوشہ۔ تے آلو بخارا؟ آلو بخارا 1400 دا۔ آلو بخارا 1400 دا۔ تے آڑو؟ حاجی صاحب، آڑو؟ آڑو بھائی جی 1200۔ آڑو 12۔ تن تہواں کہ دو تہواں؟ دو تہواں۔ تن تہواں نکا نکا ہوندا ہے۔ ہاں۔ تن تہواں چھانٹ ہوندی ہے آڑو۔ آندا پیا۔ ایندی ویڈیو بنا اک واری برانڈ، اک۔ لالا۔ چونسا اک نمبر۔ کیہڑا، انٹرنیشنل کہ دوسرا؟ انٹرنیشنل۔ ریٹ ایندا؟ 2000 روپیہ۔ انٹرنیشنل دا 2000؟ جی ہاں۔ پکی گل کر رہیا کہ میں ایدے ہوواں تے جیہڑا گاہک آوے اوہنوں کہواں 2500۔ نہیں، نہیں، 2000 روپیہ مانگ رہے ہیں، 1800، 1700 کا دے رہے ہیں۔ انٹرنیشنل نہیں ہے یار۔ انٹرنیشنل ہے، کیوں نہیں ہے؟ نہیں ہے۔ ہاں۔ چلو، تے سندھڑی؟ سندھڑی 1700 روپے کی۔ یعنی کہ امب سستا ہویا ہے اگے نالوں، پہلے نالوں بڑا فرق ہے۔ ہاں، امب دا بڑا فرق ہے، کیونکہ اوہدے نال اجے نا منڈی دے جیہڑے نا حالات جیہڑے نا اوہ ذرا بھیڑے ہن، تاں نہیں گاہک جیہڑا نا اجے آ نہیں رہیا، اوویں کھل کے منڈی چ جیہڑا نا گاہک نہیں آ رہیا۔ لالا، دسہری دی کنے دی پیٹی؟ 1500 دی۔ 10 کلو وزن ہوئے گا؟ 10 کلو وزن ہوئے گا، ٹھیک ہے۔ بھنڈی والے بہت مہنگے ہوئے نیں اج، ٹھیک ہے نا، نہ پچھو بھنڈی والے۔ لالا، آڑو؟ دو ٹائم؟ دو ٹائم آ جی، 1100 روپے۔ تہانوں دسیا کہ جیہڑا ہیگا نا دوسرا آڑو، ایہہ مہنگا ہے دوسرے پھلاں نالوں۔ 600 دا 500 لگ جائے گا۔ اچھا، ایہہ جیہڑے امب تے میں اس ٹائم کھڑا ہاں نا امب تے، ایہہ نارمل امب ہے، ٹھیک ہے نا، نارمل امب ہے، یعنی کہ ایہہ اوڈا اچھا نہیں کہ جیہڑا بڑا ٹوری امب ہووے نا، اوہ نہیں، لیکن گزارے تاں کچھ بڑا ٹھیک ہے، زبردست۔ لالا، کنے کنے دسہری؟ ہیں؟ 2000 دی۔ کنا کو وزن ہوئے گا؟ نہیں یار، صحیح دس۔ 12-13 کلو جیہڑا نا کہندے نیں وزن۔ ایہہ انور لٹور پیا، انور لٹور چھوٹا ہے، زیادہ نہیں۔ سر، کنے دی؟ 1500 دا انور لٹور جیہڑا ہے نا، لیکن ایندا بڑا اپنا معیار ہوندا، ٹھیک ہے نا؟ جیہڑی گلوں ایہہ مہنگا ہوندا ہے نا، ایہہ تسی اک دانا کھا لو، باقی تے پنج دانے کھاؤ نا تے برابر ہوندا ہے انور لٹور۔ ایہہ ایسی یعنی کہ ایندی لذت اک اپنی بڑی اک کمال دی لذت ہوندی ہے۔ ہاں بابا جی، السلام علیکم۔ بابا، کی حال ہے؟ بابا، چونسے دا کی ریٹ ہے؟ چونسے دے؟ چونسا تے سنگڑی ادھر ڈگدار 2000 روپیہ۔ چونسا تے سندھڑی 2-2 ہزار روپیہ۔ نال ڈگدار۔ نال ڈگدار وی کہہ رہے، یعنی کہ چنگا، ایندا مطلب ہے کہ چنگا ستھرا جیہڑا نا اوہ۔ تے بابا جی، وزن دسو نا، وزن کنا ہویا؟ 12-12 کلو وزن ہے، 12.5 کلو بند پیٹی دا وزن ہے، 11، 11.5 کلو امب نکلے گا۔ اگر 2000 دی نا تے 12 کلو ہووے نا تے میرے خیال نال 180 کو روپے پے جاندا، اینا کو پے جاندا۔ 10 دے حساب نال تاں پیندا ہے نا دوسرا، ہیں؟ 70 پیندا ہے، 170 روپے پیندا ہے۔ تے باہر تسی جا کے ویکھ لو نا کی ریٹ وکدا پیا۔ باہر چونسا 300 ویچدے نیں، سندھڑی 300، 250 ویچدے نیں۔ کیا بات ہے، زبردست یار۔ ٹھیک ہے نا، یعنی کہ ایہہ 2-4 دن جیہڑے گزرے ہن نا، جیہڑا امب ہیگا سی نا پہلے 3500 تے، اوہ تقریباً ہن 2000 تے آ گیا، بلکہ 2000 تے 1800 تے ایتھے جیہڑا نا مل جاندا تہانوں۔ کوشش کرو تے مل جاندا، کیونکہ اک بندہ نہیں ویچدا پیا ایتھے، لکھاں دے حساب نال ویچدے۔ کوشش کرو تے تہانوں اینے تک مل جاندا ہے۔ میرے انکل جی دیں یہ 4000۔ بھائی صاحب، کی ریٹ ہے؟ ریٹ وی دس نا، ریٹ دی گل تاں ریٹ دی ہے نا۔ 150 روپے کلو۔ اور 150 روپے کلو کی؟ 150 روپے کلو؟ امب، ہور کی؟ کیوں، جیہڑا صحیح دسن والا ریٹ اوہ دس۔ ہور وی ایہی دسن ڈئے کہ ایہہ تاں کدی ہو ہی نہیں سکدا۔ ایہہ گھٹ توں گھٹ وکدا 200 روپے کلو۔ ایہہ گل ٹھیک۔ گھٹ توں گھٹ۔ آہو۔ اگر 200 وکے تے 2000 دی، 2000 دی دے رہے ہو؟ 2000۔ نہیں، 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 چھڈ دیو، آپ خود ہی دسن گے۔ صحیح ریٹ دسو۔ ہاں، ویکھاں گل۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ اک منٹ۔ ٹھیک ہو گیا۔ ایہناں نوں 2200، بچے نکے نیں۔ پہلے ایہناں نوں منڈی چ آئے، ایہناں نوں 2200 لایا۔ یعنی اگے ٹھگے نہ جان۔ اگے نہ جان تے گھر جا کے امب کھا۔ جھڑکاں نہ کھان۔ تھلے ہور تے اتے ہور۔ اوہ مال نہیں۔ میں انہاں نوں دس رہیا، انہاں نوں سنائی مال۔ ہن دس، انہاں نوں وی دس کہ تھلے ہور تے ہور نہیں ہیگا۔ جی، جی، انکل بہت اچھے ہیں۔ ایہدے نال ویسے مذاق۔ دسہری 1500 روپے تے آخری 1400 روپے۔ ٹھیک۔ دسہری اگے انکل بہت اچھے ہیں، 2000۔ ایہہ ہوندے نیں مارکے، ٹھیک ہے نا؟ سر، کیہڑا مارکا ہے؟ ایہہ جناب چٹا چونسا ہے۔ چٹا چونسا نہیں، مارکا کیہڑا ہے؟ شعیب مارکا۔ شعیب مارکا۔ سر، کنے دا ہے؟ ایہہ 2200۔ 2200 دا، 10 کلو وزن ہے۔ 10 کلو وزن ہے جی۔ باقی ایہہ میں تہانوں دساں بھئی جیہڑا چونسا ہے نا، چونسا واقعی، کیونکہ اوہ امب وی چنگا ہے، اوہدا ریٹ وی چنگا ہے۔ تے سندھڑی جیہڑا ہے، ویسے ہن اوہ گھٹ ہو گیا ہے، کیونکہ سندھ دا مال ہن گھٹ ہو گیا، ہن پنجاب ہی سارا چلیا ہویا ہے۔ کھلو جا یار۔ دیسی اے؟ کنے کنے دی پیٹی؟ فائنل 1000 روپیہ۔ وزن کنا ہوئے گا؟ ہاں، بندے نے بھئی گل صحیح بولی، حقیقت گل اوہنے زبردست بولی کہ 4، 4.5 کلو وزن ایندا ہوندا اے، لیکن 1000 روپیہ ریٹ دسدے پئے۔ مال ہوندا اے۔ مال برانڈ ہوندا سر اے تے مال ایس ٹائم کیہڑا مارکا اے سر جی، کیہڑا مارکا اے؟ ایہہ شیر مارکا چونسا اے۔ شیر مارکا چونسا۔ ایندا ریٹ کی سر؟ ایہدا ریٹ 2400۔ 2400۔ وزن ایہدا ہیگا 14 کلو۔ ایہہ وی پتہ اے انٹرنیشنل تے گفٹ the کی ریٹ اے؟ انٹرنیشنل جیہڑا 3000 روپے دا، ایہہ گفٹ اے۔ ایہہ اپر لکھیا اے، گفٹ لکھیا اپر۔ گفٹ کنے دا اے؟ ایہہ 2400 دا اے۔ ایہدا انٹرنیشنل 3000 دا ویچیا۔ اچھا، انٹرنیشنل 3000 دا ویچیا۔ ٹھیک اے۔ دیکھو رونقاں لگیاں ہوئیاں جموں تے، ٹھیک اے نا؟ جموں دے نال نال اسی ریٹ we پچھدے جانے کہ ریٹ اج دا جیہڑا ریٹ اے نا، وی کی ریٹ چلدا اے۔ چھوٹے بھائی، کنے دھڑی لئی؟ آہ دھڑی کنے دی لئی؟ کنے کنے دھڑی لئی اے؟ 1250، 1300۔ 1200، 1300۔ ٹھیک ہو گیا، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات اے۔ 14 دھڑیاں 1300۔ نہیں، اوہ کہندا میں لینیاں 1400۔ جیہڑا آڑو اے نا، آڑو the rate اے بالکل تیز۔ ایہہ گل حقیقت اے۔ آڑو دا جیہڑا ریٹ اے نا، اوہ بالکل تیز ہیگا۔ اوہ تقریباً 1300، 1400، 1300، 1400، اوہ 1600 تک جیہڑا نا ریٹ ہیگا، یعنی کہ سنگل تے وی اور تن تے وی۔ انور لٹور اے، دسہری اے، سہارنی اے، یعنی کہ دیسی اے، ایتھے ہر ورائٹی اے جیہڑا پئی ہوئی، چونسا کی، سندھڑی۔ جی جی، ماشاءاللہ، کیا بات اے۔ میں کہنا جی، کیا بات، چٹا لچھا، واقعی چٹا لچھا، ایہدے چ شک کوئی نہیں۔ نہ کوئی ایہو جیہی لیائے گا، نہ کوئی ویچے گا، اللہ دے حکم نال۔ اصل گاہک جیہڑا نا، چنگی شے، جیہڑی چیز ہوندی نا، ویکھ کے اگے ٹر جاندا۔ اوہ کہندا سستی ہووے، بھاویں تھلوں 2 کلو خراب ہووے۔ ایویں گل اے نا؟ تے چنگی چیز دے پیسے نہیں بھردے، گل تاں اصل ایہہ اے نا۔ حاجی صاحب، سندھڑی دا کی ریٹ اے جیہڑا چٹا لچھا کہہ رہے او؟ چٹا لچھا اج تے 2000 کہہ رہے آں۔ ٹھیک ہو گیا سر جی۔ تے چونسا؟ چونسا 2000 دا۔ انور لٹور؟ انور لٹور دے ویچیا 2500، 2600 دا۔ حاجی صاحب، اگے اک طوطا پری آندا ہوندا سی، ٹنگ آندا ہوندا سی۔ طوطا پری ٹنگ جی ٹھہر کے آئے جی۔ ٹھہر کے آئے، ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ ایہہ ویکھو گل۔ سر جی، نال ریٹ we دسیا ہویا اے، ریٹ we دسیا ہویا اے۔ اوہ پچھے۔ بھاجی، لیچی مہنگی اے، سارا ریپر دا اے تے خرچہ بڑا ڈھیر زیادہ۔ پنجاب دی لیچی تے رڑھ گئی اے تے باقی ہری پور ٹھیک اے۔ ایہہ خرچے دے نال بہت مہنگا سودا ہو گیا۔ سر جی، دسو ہاں، کلو کنے کو دا پے رہیا؟ ایہہ کلو کم سے کم 700 روپے منڈی پیندی اے۔ تے خرچہ اتے ہوندا، خرچہ ودھ ودھ گیا، پانڈیاں دا، اڈیاں دا، اوہ رکشیاں دا، ڈھیر کم بن جاندا۔ ہور طبیعت ٹھیک اے؟ بڑا اللہ پاک دا، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ دیکھو جی، 700-800 روپیہ جیہڑا نا ریٹ اے۔ مال گرنٹیاں والے نیں۔ خیال نال ویچی کرو، مت ڈاکٹر نہ کہون ایہدے وچ وی جیہڑا نا نہیں جی، لیچی نال دا پھل کوئی نہیں، لیچی ٹھنڈی ٹھار لیچی۔ ہاں، دل بہار لیچی، لاہور شہر دی سردار لیچی۔ او شہزادہ، شہزادہ۔ کوئی لے گیا، کوئی ویکھدا رہ گیا، مال گرنٹیاں والے۔ ہاں، سب کجھ لے گئے، سب کجھ۔ پیلیاں دے۔ اللہ دا باغ، سجناں دیاں پیلیاں۔ حالانکہ کل آلو بخارا بڑا سستا سی۔ کل میں اودے آیا ہاں نا، میرے سامنے اوہ ویچدے پئے سی تن بنڈل دیسی دے، 500، 550، 550 دے ایتھے ویچ گئے۔ تے آلو بخارا لیکن فرقو فرقی اے، آلو بخارے چ فرقو فرقی اوندا ریٹ اے۔ چینل۔ 7:45، 8 بھائی، 7:15 بھائی۔ السلام علیکم۔ ایک نمبر مال اے، VIP ایک نمبر مال اے۔ 7 بھائی، 7:15، 7:30، 7:30۔ بولیو، بولیو، بولیو۔ 7:30۔ 7.5، چل بھائی، بولو، بولو۔ ہاں، ہاں، آ رہے، رہندے نہیں پئے۔ رہندے نہیں، زوم ہو رہیا۔ لؤ، چلی گئی، لؤ، چلی گئی۔ کھول۔ ماشاءاللہ۔ کھول، کھول دی میں کھول۔ 1200 والا بھائی۔ اک ڈبہ ہور لے، اوئے۔ اوئے، اک ڈبہ ہور لے۔ ماشاءاللہ۔ کھول۔ لو جی، 94 پیٹی VIP بھائی۔ ماشاءاللہ۔ VIP لاٹ۔ 1000 بھائی، 1000 بھائی، 1000 کلو دا، 7 بھائی، 7.25، 7.5، 7.5 بھائی، 7.5 بھائی، 7.5 بھائی، 7.5 کلو دا، 6 بھائی، 6.25۔ کمال ہو گیا، ماشاءاللہ، ماشاءاللہ، کمال ہو گیا۔ 7، 7 بھائی، 6 بھائی، 6.25، 6.5، 6 بھائی، کوئی نہیں۔ سدھا کر کے بند کر دے۔ 6 بھائی۔ تے پانی تے جیہڑا نا بہہ کے جیہڑے نا ویچ رہے، ٹھیک ہے نا۔ ایہہ ہیگے سب توں نارمل امب جیہڑا، ایہہ لالا، کنے کنے دی پیٹی؟ 750۔ 750 دی، یعنی کہ بالکل جیہڑا بالکل نارمل امب ہے نا، 10 کلو ہوئے گا؟ ہاں جی۔ 10 کلو امب ہے، یعنی کہ 700-700 روپے دی ویچ رہے نیں۔ ٹھیک ہے نا، ظاہر ہے ایہناں روٹی کماونی، ایہناں تاں اوہی مال لیاونا کہ جیہڑا ایہناں دے وارے چ آندا۔ ایہہ تاں دکاناں والے نیں نا جیہڑا اینا مہنگا لے کے بہندے مال، لیکن اوہناں نے نہیں، اوہناں نے بالکل اوسے حساب کتاب نال لینا۔ تن ٹائم۔ حاجی صاحب، کنے دا تن ٹائم؟ تن ٹائم کنے دا ہے؟ تن ٹائم مل جائے گا تہانوں، اک 1100 دا ہے، اک 800 دا ہے۔ ٹھیک ہو گیا، مہربانی۔ جنا وی امب پیا نا، ایہہ سارے تھوڑے ریٹ the امب۔ کوئی اوہ اچھے، جیویں مثال ہے، زیادہ۔ ایدھر ویکھو، میری گل سنو، ایہہ چاہ لئی جا رہے نیں، کڈا چکڑ لنگھ کے آ رہے نیں۔ اسی ریکویسٹ کرنے آں اوہناں دے اگے کہ چکڑ تک تھوڑا جیہا ختم کر لو۔ ماشاءاللہ، زبردست حکومت ہے، ایہدے چ کوئی شک نہیں، صفائی بڑی کر رہے نیں۔ میں قسم والی گل، میں پنڈاں تھاواں تے گیا، میں تھوڑے دن ہوئے ٹور لا کے آیا۔ پنڈاں تھاواں چ لوکی لگے ہوئے سی رکشے، اوہ گند چکی جا رہے، لیکن ساڈی ایہہ ریکویسٹ ہے کہ ذرا منڈی والے وی آون۔ گل کی بھائی، سانوں صفائی دی لوڑ کوئی نہیں، اساں گجھ کے گند چ رہنا۔ بڑی مہربانی اسلم صاحب، چاہ پی لئی، پیو۔ اللہ تعالیٰ welcome جناب۔ Okay sir. السلام علیکم۔ اچھا سر، گھٹ توں گھٹ جیہڑا ریٹ ہے نا، جیہڑا تیرے کہن دے مطابق بہت گھٹ ہے، کنے دا کلو ایتھے پے رہیا؟ جیہڑا نارمل امب ہے، جیہڑا چنگا ہے، اوہ تاں ایتھوں گھٹ توں گھٹ وی جیہڑا 300 پے گیا، جیہڑا چنگا امب ہے جیہڑا۔ جیہڑا چنگا ہے نا۔ جیہڑا گھٹ توں گھٹ ریٹ ہے نا منڈی دا، کوڑ ماری جاوے، کوئی ماری جاوے، اوہ اوہدی مرضی دی گل۔ لیکن جیہڑا گھٹ توں گھٹ وی ریٹ ہے نا، 120 توں 30 توں گھٹ نہیں ہے منڈی the rate. جے کوئی کوڑ ماری جاوے تو اوہنے اپنا، ہاں، کوئی اپنی قبر وچ جانا ہے۔ باقی کوئی کہوے نا کہ جی ایہہ 10 روپے ایتھے پے رہیا ہے یا 20 روپے پے رہیا، اوہ بالکل غلط گل کہہ رہیا۔ نہیں، ایہہ ریٹ کدی ہو ہی نہیں سکدا، کیونکہ مینوں کم سے کم ایتھے منڈی آیا 1990 دا انشاءاللہ آیا ہویا کہ مینوں پتہ ہے کتھے کتھے کی ریٹ چلدے پئے۔ کوئی غلط کہوے گا کوئی 10 روپے، ہاں، ایہہ کسے نوں آکھ کے تے ایہہ کہہ دیوے جی توں مینوں گھٹ ریٹ دسنا ہے، اوہ گھٹ دس دے گا، اوہنوں کی دسن نال فرق پوے گا؟ لیکن جیہڑی حقیقت گل ہے، 130، 120، 130 توں گھٹ ریٹ نہیں ہیگا۔ تو جی اس ٹائم جیہڑا نا مکمل جیندا غلبہ ہے نا، اوہ چونسا ہی ہے۔ ٹھیک ہے، منڈی وچ جدے وی تسی ویکھو گے نا، سب توں زیادہ چونسا، سندھڑی گھٹ گیا، چونسا، اور دوسرے مارکے جیہڑے نیں اوہ وی تقریباً گھٹ گئے، زیادہ جیہڑا نا چونسا ہی چلدا پیا، کیونکہ چونسے دا ہی بار بار اسی ریٹ پچھنا ہوندا۔ کنے دی دھڑی لالا؟ 300-300 رڑھ گئے نیں مال۔ 60 روپے کلو؟ 60 روپے کلو ہو گیا جی۔ ویکھو، ایہہ بندہ خود کہہ رہیا اپنے مونہوں کہ لے جاؤ 300-300۔ میں ایہدی بیک سائیڈ تے کھڑا سی، اوہنوں نہیں پتہ کہ ایہنے میری ویڈیو بنا رہیا، لیکن اوہ 300-300 کہہ رہیا کہ لے جاؤ، لیکن گاہک نہیں لے رہیا، کیونکہ 60 روپے کلو پے۔ فیر وی گاہک کہوے کہ مہنگا ہے، تے فیر اوہدی مرضی، اوہ کہی جاوے، اوہ اپنی مرضی، بھاویں جو کجھ کہی جاوے، فیر اوہدی مرضی دی گل ہے۔ دیکھو جی، ایہہ حالات ہے وچ، وچارے ایڈے ایڈے چکڑ دے جیہڑے نا چک تے جا رہے نیں۔ روٹی قسمت نال ہوندی ہے۔ ہاں، نصیباں دی گل ہوندی اے۔ ٹھیک اے۔ چھوٹے بھائی، ایہہ امب کیہڑا اے؟ ایہہ امب دیسی ہیگا۔ سر، ایہہ لگدا طوطا پری طرح، ویکھو نا، ایندا جیہڑا ایہہ حساب کتاب اے نا، طوطا پری والا۔ دیسی، دیسی، دیسی بخارا، دیسی بھائی۔ ہاں، دیسی رہ گئی۔ کنے دا کلو آلو بخارا؟ 200 دا۔ لیکن بس ٹھیک اے، گزارے مطابق ایڈا چنگا نہیں کہ جیہڑا 60 روپے تہانوں دے رہیا اے نا، اوہ چنگا نہیں اے کہ بھئی ایڈا کمال دا ہووے۔ ہاں، گزارے مطابق ضرور کھان دے حق دا اے، ٹھیک اے نا؟ امب چونسے 10 روپے۔ چونسے امب 10 روپے جی۔ 10 روپے جی۔ ایہہ کیہڑا چونسا آ گیا جی 10 روپے والا؟ چونسے 10 روپے جی۔ موہر چونسا 10 روپے جی۔ نہیں، اوہ کیہڑا چونسا آ گیا 10 والا جی؟ ایہہ بھائی جان چٹا چونسا۔ آہو۔ چٹا چونسا۔ آہو۔ انج وی کہو نا، چونسیاں دے بچے ہیں۔ ایہہ کہہ لو، 700 جی، 650، 650۔ ایہہ ویکھ، گل ہوئی نا۔ سدھا ہویا کم۔ آ بھائی جان، رکھدا دھنی 650، 650، پڑھو بسم اللہ، 650۔ 120 روپے کلو، 120 روپے کلو چونسا۔ یعنی کہ بھئی اوڈا چنگا نہیں، جیویں انٹرنیشنل گفٹ ہو گیا یا شیر مارکا ہو گیا، جیہڑے مارکے ہوندے نا، مارکے ذرا مہنگے ہوندے، ٹھیک اے نا، اوہ زبردست VIP ہوندے، ٹھیک اے۔ لیکن ایہہ گزارے مطابق باہر ایہہ وی جیہڑا نا 200 روپے ویچدے پئے، باہر ایہہ وی 200 روپے ویچدے پئے۔ تسی کہو نا کہ ایہہ وی سستا ویچدے، نہیں، ایہہ وی نہیں گل۔ ٹھیک اے سر، کنے کنے دی دھڑی؟ امب اسی آ دیندے پئے آں 70 روپے کلو توں لا کے نا 120 روپے کلو۔ بالکل۔ چنگا امب 120۔ بالکل۔ ٹھیک اے سر، بالکل گل۔ اس واسطے جیہڑی شے ہاوے وکدی اے نا، ہن امب اے نا سارا۔ دیکھو، شوق دا کیسا مل، ایہنوں کہندے نیں شوق اور چیز۔ اگر چیز ہے تے شوق وی ہے، جے چیز نہیں ہے نا تے فیر شوق وی نہیں ہے۔ دیکھ لو کس طریقے اوہناں نے وچ ڈوری پا کے سیوا بنا کے، تاکہ چیز وی اچھی، جیہڑی زبردست چیز ہے نا، ریٹ اوہدا ہی ہوندا، گل اوہدی ہوندی جیہڑی چیز ہووے۔ تے جیہڑی چیز نہ ہووے نا، اوہدی گل نہیں کوئی کردا۔